ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، اس رب العالمین دا کتنا بڑا ساڈے تے انعام ہے جس رب العالمین نے سانو نماز فجر با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ زندگی دا پتہ نہیں کدو مک جانی ہے، رب کولو اے دعا ضرور کر دے رہا کرو، اللہ سانو زندگی دی آخری نماز بھی با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ بڑے نصیباں والے ہو، مقدراں والے ہو جس رب العالمین نے تانوں اپنے گھر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب سیف اللہ صاحب اور انہاں دی پوری ٹیم، انہاں دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ تعلیم و تزکیہ کورس دی جتنی بھی مکمل ٹیم ہے اور ایدے جو معاونین نے، اللہ تمام دی زندگی دے اندر بہار پیدا فرما دے وے۔ چند ایک باتاں جو میرے ذمے عنوان لگایا گیا ہے کہ سارے اختیار عرش والے رب کول نے۔ آ جڑا مختار لفظ ہے نا، مختار کل جنوں کے آ جاندے، مختار عربی دا لفظ ہے اور بعض افراد جڑے نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مختار کل کہندے نے، حالاں جدو قرآن دا مطالعہ کیتا جائے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے احادیث نو جدو دیکھے آ جائے پڑھے آ جائے نا تو پتہ چلدا ہے نبی علیہ الصلوۃ والسلام مختار کل نہیں بلکہ مختار محدود نے۔ ہاں بعض اختیارات اللہ نے اپنے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دیتے نے، لیکن مختار کل ایدا مطلب ہے وے سارے اختیار میرے اللہ کول نے۔ آمینہ دے لال علیہ السلام کول سارے اختیار نہیں، چند اختیارات جو اللہ نے اپنے نبی علیہ السلام نو عطا فرمائے نے نا، مینوں تانوں حکم ہے 4 شادیاں کر سکدے ہو، 4 تو زیادہ نہیں کر سکدے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اختیار ہے 4 تو زیادہ شادیاں کر سکدے سن۔ آؤ تھوڑا جے اگے آ جاؤ، جیڑا بندہ زیادہ شادیاں کردا ہے 2 3 4 بیویاں دیاں واریاں مقرر کیتیاں جاندیاں نے، اور پیارے پیغمبر علیہ السلام نو اختیار ہے او چاند
ایک بیوی دی واری دوسری بیوی دے گھر رہ سکتے نے. آقا علیہ السلام نو اختیار ہے, مینوں تانوں اختیار نہیں. اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو نے اللہ نے اختیار دیتا ہے. آن والا آیا پیارے پیغمبر علیہ السلام نو آ کے جناب جبریل آندے نے اللہ دے نبی جی رب نے پیغام بھیجے ہے, اگر چاہو تانوں اختیار ہے تہاڈی ادھی امت نو میں جنت دے اندر داخل کر دینا وا, تہاڈی ادھی امت نو میں بخش دینا وا. تیاں دوسرے نمبر تے تانوں اختیار ہے تانوں شفاعت دا حقدار بنا دینا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ادھی امت دی گل رہن دیو, قیامت والے دن میں شفاعت کردا جاواں گا. اور رب العالمین فرماندے نے تسی شفاعت کردے جایا جے میں رب تہاڈیاں مندا جاواں گا. آؤ ذرا غور کردے جایا جے. آقا علیہ الصلوۃ والسلام نو اختیار ہے, پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو آخری ویلا قریب آیا نے اللہ ذل جلال دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر آئے نے. پروانیاں نو کہن لگے صحابیو رب نے ایک بندے نو اختیار دے دیتا ہے, او دنیا تے رہنا چاہے تے او دیاں مرضیاں نے, رب کول جانا چاہے تے اونوں اختیار ہے او دیاں مرضیاں نے. اس بندے نے رب کول جانا پسند فرما لیا ہے. یہ اختیار دنیا تے رہن دا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام تو علاوہ اور کسے نو رب العالمین نے عطا نہیں فرمایا. ویسے رب العالمین نے قرآن نازل فرما دیتا ہے قیامت تک دے آن والے واسطے. اللہ ذل جلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی, میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا میں. اللہ ذل جلال فرما رہے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا اخرتنی الی اجل قریب فاصدق واکن من الصالحین. اللہ ذل جلال فرما رہے نے آ ویکھ لو جدو بندے تے موت دا پیغام آ جاندا ہے نا, جدو موت دا ٹائم آ جاندا ہے اللہ ذل جلال دا قرآن جے قرآن ایات یا احدکم الموت فیقول رب لولا اخرتنی الی اجل قریب. یہ بندہ جان والا آندا ہے عرشاں والے ربا مینوں مہلت دے دے, 2-4 دناں دی مہلت دے دے, 2-4 گھنٹیاں دی مینوں مہلت دے دے. او کی کرے گا آندا فاصدق واکن من الصالحین. میں صدقہ کر لواں گا, تیرے راہ دے اندر میں خرچ کر لواں گا. رب والو پیغام آ رہے آئے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا. اوے اینی زندگی گزار لئی آئے ہن 1 سیکنڈ دے وے مہلت نہیں مل سکے گی. جیڑے عام امتی نے نہ
رب العالمین دے قرآن تو پتہ چلدا جا رہا ہے کسے نو ایک سیکنڈ دے وے دنیا دے اندر رہن دے مہلت اختیار نہیں ملے گا. یہ اختیار آمینہ دے لال علیہ السلام نو ملدا جا رہا ہے. اے آؤ نا پتہ لگا ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بحیثیت نبوت و رسالت دے چند اختیارات اللہ نے عطا فرمائے نے اور جڑے سارے اختیارات نے نا وہ عرش والے رب دے کول نے. اللہ ذوالجلال فرما رہے نے وما تشاءون وما تشاءون الا ان یشاء اللہ ذوالجلال فرما رہے نے جو تسی چاہو او نہیں ہو سکدا. جو عرش والا رب چاہے او سب کچھ کرن تے قادر ہے کیونکہ اختیاری او دے کول نے. میرے تواڈے کول دولتاں بڑیاں آ جانے اج بندے مربیاں دے مالک بن جاندے نے لیکن دنیا دار جو چاہے او نہیں ہو سکدا. جو عرش والا رب چاہندا ہے اللہ ذوالجلال کر کے دکھا دیندے نے. اسی وجہ اے وے کہ اختیار سارے ہی او دے کول نے. میرے تواڈے کول کادے اختیار نے؟ کوئی اختیار ساڈے کول نہیں. آؤ تھوڑا جے اگے لے جائیے تانوں اللہ ذوالجلال اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اپنا قرآن نازل فرما رہے نے. اللہ ذوالجلال فرما رہے نے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. اللہ ذوالجلال ویکھلو قرآن نازل فرما رہے نے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء. اللہ جنوں چاہندے نے اقتدار عطا کر دیندے نے. اللہ جنوں چاہندے نے حکومت عطا فرما دیندے نے. وتنزع الملک ممن تشاء. اللہ جدے کولو چاندے نے اقتدار کھو لیندے نے. اللہ جدے کولو چاندے نے اقتدار واپس لے لیندے نے. او واتو یعزو من تشاء واتو ذل من تشاء. اللہ جنوں چاندے نے عزت عطا فرما دیندے نے. جنوں چاندے نے دنیا دے اندر ذلیل کر کے رکھ دیندے نے. یہ دی وجہ یہ وے بے یاد کل خیر. سارے اختیار اللہ دے ہاتھ دے اندر نے. بے یاد کل خیر. سارے اختیار اللہ دے کول نے. بے یاد کل خیر. اوے خلونا رب العالمین سارے اختیارات دے مالک نے. انداز کتنا پیارا تے نرالا ہے. گل بڑی پیاری جے نوٹ کر کے لے جایا جے. نقشہ بڑا پیارا کھچن والے نے کھچے ہے. فرماندے نے اونچے آسمان اے بنائے رب نے. اونچے آسمان اے بنائے رب نے. دیویاں دے نال چا سجائے رب نے. اچھی کہہ دیو
روزہ سویرے سویرے تو نہیں لگ گیا کدھر تھانوں. اللہ تہاڈا پیار تہاڈیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. پیارے بھائی حافظ احسان لئی صاحب ذرا غور کرے آجے. اچے آسمان اے بنائے رب نے دیویاں دے نال چا سجائے رب نے تاریاں دی جل مل تاریاں دی جل مل سونی تنویر. اللہ یہ علا کل شیء قدیر اللہ یہ علا کل شیء قدیر. تختاں تے بہ کے جیڑے موج لوٹ دے تختاں تے بہ کے جیڑے موج لوٹ دے چاہے تے اٹھا کے او نہ جیل سٹ دے کیونکہ اختیارات دا مالک ہے نا. تختاں تے بہ کے جیڑے موج لوٹ دے چاہے تے اٹھا کے او نہ جیل سٹ دے. قیدی بنے اج جیڑے کل دے وزیر قیدی بنے اج جیڑے کل دے وزیر. اللہ یہ علا کل شیء قدیر. چاہے فرعون موسیٰ تائیں مارنا چاہے فرعون موسیٰ تائیں مارنا رب سونا کے تیرے کار پالنا. چاہے فرعون موسیٰ تائیں مارنا رب سونا کے تیرے کار پالنا. اے آنا ربکم الاعلی دے دعوے کرنے والا آندا میں تے موسیٰ نو پیدا ہون دینا ہی نہیں آندا میں تے موسیٰ نو جمن دینا ہی نہیں. رب العالمین اختیارات دے مالک نے اوے خلونا انہیں بڑے بچے قتل کروا دیتے نے. خیر میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا. جناب موسیٰ علیہ السلام نو اللہ ذوالجلال نے پیدا کر کے دکھا دیتا ہے. چل دے جناب موسیٰ علیہ السلام فرعون دے کر چلے گئے نے. سمندر دریا دے اندر رڑ دے صندوق دے اندر اما جی آسیہ نے صندوق باہر نکلوایا ہے اور ویکھیا پیارا جہا بچہ نظر آیا ہے. خیر دوائیاں دودھ پلان والیاں بھی آ گئیاں نے. جناب موسیٰ علیہ السلام دے بہن بھی تے نال گئی ہے. جناب موسیٰ کسے دائی دا دودھ پیندے ہی نہیں اللہ نے منع فرما دیتا ہے. اور جناب موسیٰ علیہ السلام دے بہن آندیے پیاریے آسیہ ہے اگر آنکھوں تے ایک دائی دے 10 میں نہ پا دے میں. اما جی آسیہ کہن لگیاں جلدی 10 کیڑی دائی جا لے کے آؤ نو. اے پیاری مریم موسیٰ علیہ السلام دے بہن دوڑیاں آ رہیاں نے. گھر آ کے آندیاں نے اما پیاریے اچھ جلدی کرے میرے ویر نو بڑی بھوک لگی ہے. تے ماں آندی ہے تیے میں نہیں جانا. اللہ ذوالجلال نے میرے نال وعدہ کیتا ہے اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. اللہ ذوالجلال نے وعدہ کیتا ہے میں تیری چولی دے اندر واپس لوٹاواں گا تے نبی بنا دیواں گا. انہاں نو کہہ دودھ پلانا جے نا ایتھے ہی لے آو. خیر جناب موسیٰ علیہ السلام نو لے آندا گیا. ماں نے چھاتی نہ لایا موسیٰ نبی رج کے دودھ پین لگ پینے. فرعون کہنے لگا بی بی آتے نو وزیر اعظم ہاؤس دے اندر کوارٹر لے دینے ہیں ایتھے رہ ساڈے بچے نو دودھ پلاندی رہ تے اسی تینو تنخواہ شاہ دے دیا کران گے. موسیٰ کہنے لگیاں میں تواڈے بچے دا کوئی ٹھیکہ لے آئے میرے اور بھی بڑے کام کار نے گھر سامنے جے اپنے منڈے نو دودھ پلانا جے نا
ایتھے ہی رہن دیو دودھ پلا دیا کران گے. فرعون کہن لگا بی بی تیری مہربانی ہے چل ایتھے ہی رکھ لے اپنے کول دودھ پلاندے رہو 8-10 دن بعد سانو ملا دیا کر. آقا علیہ السلام نے اے واقعہ بیان کر کے مسکرا پہ ہس پہ. آقا علیہ السلام فرماندے نے ام موسیٰ کنی عجیب عورت ہے, دودھ اپنے منڈے نو پلان ڈئی ہے تنخواہ فرعون کولو لین ڈئی ہے. اے آندا میں پیدا نہیں ہون دینا. رب آندے نے اختیارات میرے کول نے, پیدا کر کے میں تیرے گھر نہ پالیا مینوں رب کنے کہنا ہے. چاہے فرعون موسیٰ تائیں مارنا, چاہے فرعون موسیٰ تائیں مارنا, رب سونا کہ تیرے گھر پالنا. اے دے ہتھوں موت تیری اونی اخیر. اللہ ہی علی کل شیء قدیر, اللہ ہی علی کل شیء قدیر. یوسف نو پائیاں پہلے کھوے سٹیا, یوسف نو پائیاں پہلے کھوے سٹیا, کر کے غلام پھر ویچ سٹیا. آئے دانے لین اوہ بن کے فقیر, آئے دانے لین اوہ بن کے فقیر. او جڑے کون دے اندر سٹن والے نے آج فقیر بن کے اپنے ویر یوسف علیہ السلام دے سامنے کھڑے نے تے قرآن ترجمانی کردا جا رہے ہیں. اللہ فرماندے نے یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فأوف لنا الکیل وتصدق علینا وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین. اے عزیز مصر تھوڑے جے جناب پیسے لے کے آئے انہاں پیسیاں دا جنہ غلہ بند ہے او غلہ دے دے تے نال اگلی گل کر دینے وتصدق علینا. نبی دی اولاد جے نبی دی وتصدق علینا. حالات بڑے کٹھن ہو گئے نے, قید پہ گیا ہے. وتصدق علینا کچھ ساڈے تے صدقہ کر دیو. اختیارات دا مالک اللہ ہے. ایک قومے دے اندر گران والے مارن والے اج فقیر بن کے تے اسے ویر دے سامنے کھلوتے نے. یوسف نو پہلے پائیاں کھوے سٹیا, کر کے غلام پھر ویچ سٹیا. آئے دانے لین اوہ بن کے فقیر, آئے دانے لین اوہ بن کے فقیر. اللہ ہی علی کل شیء قدیر. اویخ لو رب العالمین قرآن بنا رہے نے وما تشاؤون وما تشاؤون الا ان یشاء اللہ. جو بندہ چاہے او نہیں ہوندا, جو رب چاہندے نے کر کے دکھا دیندے نے. او سارے اختیارات دے مالک نے. آؤ اور تھوڑا جے آگے آ جائیے. اللہ ذوالجلال فرما رہے نے اللہ یبسط الرزق لمن یشاء, اللہ یبسط الرزق لمن یشاء.
نے جیڑا اللہ تو علاوہ کسے دا رزق روک لوے اللہ جیدا چاندے نے رزق روک لیندے نے جیدا چاندے نے وافر رزق عطا کر دے جا رہے نے جیدا جو اختیارات رکھ دے نے نا جنوں چاندے نے دہی جاندے نے گنن دے اندر ہی نہیں آیا کردا ہے ویکھ لو نا حالات تواڈے ساریاں دے سامنے نے کئی ایسے نظر آ رہے نے او سیریاں بھی کردے نے تے بڑے ہوٹلاں وچ جا کے کرن ڈے نے افطاریاں کردے نے تے بوفیاں تے جا کے افطاریاں کردے نے کئی جیڑے نے کر سیریاں افطاریاں کردے ہی نہیں ہے تے کئیاں نو سیری ویلے لسی بنان واسطے دہی دا انتظام ہی نظر نہیں آ رہا ہے تے کئی ایسے کملے پیارے نے افطاریاں ویلے میٹھے پانی بنان واسطے جامع شیر دا انتظام ہی نظر نہیں آ رہا ہے یہ تے میرے رب دے اختیار نے نہ ہے اللہ جدا چاندے نے رزق بڑھا دیندے نے اللہ جدا چاندے نے رزق تنگ کر دیا کر دے نے ایویں لوکاں نے گلاں بنائیاں نے اور جناب کدی کسے بابے دے کول چلے گئے کدی کسے جناب عامل دے کول چلے گئے او ڈراندے نے دھمکاندے نے توبہ توبہ تہاڈا تے رزق خیر نال کسے نے بن نہیں دیتا ہے تہاڈے تے بڑا وڈا وار کسے نے کر دیتا ہے بڑی جلدی آ گیا جے اور 4 دن نہ ہوندے تے تہاڈے والا کام ختم ہو جانا سی خیر نال اوے ایمان دے بھی ڈاکے جے ڈاکو نظر آ رہے نے تہاڈے مال دے بھی تے تہاڈی جان دے بھی لٹیرے بنے نظر آ رہے نے اللہ ذل جلال جدا چاندے نے رزق ودا دیندے نے جدا چاندے نے رزق گھٹا دیا کر دے نے اے دی وجہ وے اختیارات میرے رب دے کول نے اوے آؤ نا میرے بھائی غور کر دے جایا جے اللہ ذل جلال فرما رہے نے والشمس والقمر والشمس والقمر والنجوم مسخرات بأمرہ چاند سورج ستارے جڑے نظر آ رہے نے ان ساریاں چیزاں تے اختیار بولو کیدا اے اس چاند تے سورج تے اختیار بھی عرش والے رب دا اے ویکھ لو نا چاند سورج ستارے اللہ دی مرضی نال چل دے نظر آ رہے نے رب کہندے نے نکل پو نکل پیندے نے رب پر فرماندے نے ٹر پو تے ٹر پیندے نے عرشاں والا رب آرڈر دے رہا ڈوب جائے سورج ڈوب جاندا اے ویکھ لو نا ان ساریاں چیزاں تے اختیار میرے رب دا اے اختیار عرش والے رب دا اے اے جڑے لوگ گلاں کردے نے نا بعد مولوی حضرات ممبراں تے کھلو کے گپ مار دے نے جھوٹ مار دے نے اور جناب من گھڑت روایات بیان کر دے نے کہ ایک دن حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی گودے اندر آقا علیہ الصلوۃ والسلام اپنا سار مبارک رکھیا تے سو گئے نے وقت گزردا گیا ادھروں سورج غروب ہو گیا ہے آقا علیہ السلام نو جاگ آئیے تے جناب علی المرتضی رون لگ پے پریشان ہو گئے آقا علیہ السلام فرماندے نے خیر فرمایا عصر دی نماز قضا ہو گئی ہے سورج غروب ہو گیا ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے پریشانی والی گل والا کا دیے نہ پیارے علی پریشان ہو آمینہ دے لال علیہ السلام نے سورج نو آرڈر دیتا ہے تے سورج واپس آ گیا ہے البدایہ و نہایہ دے اندر یہ روایت موجود ہے لیکن موضوع روایت من گھڑت ہے یہ جھوٹی روایت ہے یہ دے جننے راوی نے نا وہ سارے جناب موضوع روایت بیان کرنے والے نے آؤ ذرا جیڑی اصل حقیقت ہے نا اصل حقیقت
صحیح روایت وے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے سورج ایک واری رکیا ہے وہ بھی جناب یوشع بن نون نبی واسطے. جیڑی اصل روایت ہے جناب یوشع بن نون جیڑے نے جہاد واسطے جدو نکلے نا ساتھیاں نو کہن لگے امت والیاں نو کہن لگے میرے او ساتھیو جیڑا بندہ مکان بنان والا ہے او میرے نال جہاد تے نہ چلے اور جناب جے نمی شادی ہوئی ہے او بھی میرے نال جہاد تے نہ جائے. جہاد تے میرے نال او بندہ جائے جنوں پچھلیاں دی فکر نہ روے. خیر جہاد تے ٹر پے جا رہے نے چل دیاں اور جناب لڑائیاں کردیاں جنگ کردیاں سورج غروب ہون لگ پہ آئے اور حضرت یوشع بن نون جیڑے نے سورج نو مخاطب ہو کے کہہ رہے نے انکا مأمور وانا معمور. اے سورج اویخ لینا تیرے تے اختیار میرا نہیں چلدا تیرے تے اختیار چلدا تے عرش والے رب دا چلدا ہے. عرش والے رب دیاں مرضیاں دے نال اے سورج جیڑا ہے ٹر پیندا ہے اور جناب یوشع بن نون جیڑے نے ویکھ لو رب کولو دعاواں کردے نے اللہ اگے التجا کردے نے عرشاں والے ربا سورج نو روک لے اور پیارے یوشع نبی دیاں دعاواں دے نال سورج نو آرڈر نہیں دیتا بھلیکھے کڈ دیتے نے. جناب یوشع بن نون نے سورج نو آرڈر نہیں کیتا بلکہ رب کولو دعاواں کردے نے اللہ سورج نو روک لے. اللہ نے سورج نو روک دیتا ہے. لڑدیاں اللہ ذوالجلال نے فتح عطا فرما دیتی ہے. ویکھ لو نا اس سورج تے چاند تے ستاریاں تے اختیار چلدا تے عرش والے رب دا چلدا جا رہا ہے. اوے آؤ نا اپنی بات اختتام دے طرف لے جانا چاہنا میں. اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے اور کیڑے کیڑے اختیارات نے. اللہ ذوالجلال فرما رہے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. یہاں بولے من یشاء اناسا و یہاں بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما. اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا ہے یخلق ما یشاء. اللہ جو چاہندے نے پیدا کر کے دکھا دیندے نے. یخلق ما یشاء اللہ اپنی مرضیاں والے نے. یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا اللہ چاہندے نے تے بیٹیاں عطا فرما دیندے نے. و یہاں بولے من یشاء الذکور اللہ چاہندے نے تے پتر عطا فرما دیندے نے. او یزوجہم ذکرانا و اناسا اللہ چاہندے نے تے بیٹے بیٹیاں رلوی بارش پا دیندے نے. و یجعل من یشاء عقیما.
ایتھے رب دیاں مرضیاں چل رہیاں نے نا خاواں تے بیوی دونوں صحت مند نے پر اللہ نے اولاد دیتے کوئی نہیں اللہ اپنی مرضیاں والے نے چاند تے تیاں دے دیندے نے چاند تے پتر دیاں لینا لا دیندے نے کدی رب رلویں بارش پا دیا کر دے نے تے کئیاں نو اللہ بے اولاد رہن دیندے نے اولاد نہ درم و دینار نال مل دیے اولاد نہ ریالاں نال مل دیے اولاد نہ ڈالراں نال مل دیے اولاد نہ پیسیاں نال مل دیے اولاد مل دیے تے عرش والے رب دے آرڈر نال ملیا کر دیے رب دیاں رحمتاں نال اولاد ملیا کر دیے اوے آؤ نا پیاریو ایتھے تے رب دے نبی بھی ترلے کر دے رہنے عرشاں والے ربا بیٹا عطا فرما دے یہ تے اختیار عرش والے رب دے کول نے کسے نبی دے کول اختیار نہیں ہے اوے آؤ نا فتح مسجد دے اندر آ کے بہ جانے والو پیسے نال اولاداں نہیں جے ملیا کر دیا ہے میں نا مکرم مسجد دے اندر پڑھ دیا بخاری دا سبق پڑھ دیا نا تے استاد جی ایک واقعہ سنا لگے حضرت شیخ پروفیسر محمد سعید کلیروی صاحب حافظہ اللہ تعالی سی بخاری پڑھن ڈے سا تے عالم چوک دا ایک واقعہ سناندے نے عالم چوک دے اندر ایک مزدور بندہ موچی جتیاں گنڈ دا جا رہا ہے آن والا بندہ چودھری آیا گاڑی تے آیا ہے بڑی گاڑی تے آیا ہے تے آ کے رک دے کہنے لگا ادھر میری آ کے گل سنے خیر مزدور بندہ قریب گیا ہے چودھری آندا میری جتی پالش کر کے واپس کرنا ہے خیر ماڑا بندہ چودھری دے جتے پالش کردا جا رہا ہے تے نال اپنے لب نو ہلاندا پیا لباں نو حرکت دے رہا ہے کدی کدی اپنا چہرہ سمان ول اٹھا لیندا ہے پالش کر کے تے جوتے واپس کردا ہے چودھری کہن لگا تیرے لب حرکت کرن ڈے سن کے گلاں کردا سا پیا آندا میں تے اپنے رب نال دل دے دکھڑے پیا بولدا سا واہ میرے مالک میں تیریاں قدرت تو صدقے جاواں لکھ وار قربان جاواں کئیاں نو اینا مال دے دیتا ہی گڈے تو تھلے اترنا گوارا نہیں کر دے تے کئیاں نو ایک ڈنگ دی روٹی دے دینا ہے تے دوجے ڈنگ دی منگ دے نظر آوندے نے اختیارا چو میرے رب دے نے چودھری بندہ کہن لگا ایک گل دا جواب تے دینا ہے رب نے تینوں کنی اولاد عطا فرمائیے آندا 4 پتر تے 3 بیٹیاں اللہ نے عطا فرمائے نے چودھری کہن لگا اے اللہ والے اے میری گڈی رکھ لے میریاں 2 کوٹھیاں نے ایک کوٹھی وے لے لے میں 5 مربعاں دا مالک ادھے مربع بھی میرے کولو لے لے اپنا ایک پتر مینوں دے دے تے مزدور بندے دیاں اکھاں چوں آنسو نکل گیا نے کہنے لگا کملا ہو گیا ہے ماڑے ضرور آئے پر اولاداں پیسے نال ویچیاں تے نہیں نہ جاندیاں ہے چودھری رو کے آندا تو تے بڑا مقدراں والا ہے تینوں رب نے اولاد نال مالا مال فرما دیتا ہے میرے کول مربے بڑے نے پر انہاں دے مال کوئی نہیں ہے گڈیاں کاراں تے ہے نے پر چلان والے کوئی نہیں ہے اوے اولاد مل دی جے تے اللہ دے فضل نال ملیا کر دیے اولاد دین دے اختیار عرش والے رب دے کول نے تیاں دے وے پوت دے وے او دیے رضا تیاں دے وے پوت دے وے او دیے رضا کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھے گا تیاں دے وے پوت دے وے او دیے رضا کچھ بھی
نہ دیوے انہوں کون پوچھے گا دھیاں پوت یارو موتی انمول نے دھیاں پوت یارو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے چیڑے تے ممولے نے شنگارے رب نے چیڑے تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے چیڑے تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے اور کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے گاج کے بولو سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے پانی تے زمین نو کھلار چھڈیا پانی تے زمین نو کھلار چھڈیا بدل چو پانی دا فوارا کڈیا سمندر چو موتی کڈے رول رول نے سمندر چو موتی کڈے رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے رب ویکھو کار اے کمال چھڈیا رب ویکھو کار اے کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا رب ویکھو کار اے کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے او بندیا تو رب والو نہ تا توڑیا بندیا تو رب والو نہ تا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا بندیا تو رب والو نہ تا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے وما تشاءون الا ان یشاء اللہ خیبر جدو فتح ہویا نا نبی علیہ السلام دے پروانے بھوک بڑی لگی ہے تے تھوڑا جے اگے گیا نا ایک لسن دی پیلی لگی ہے نبی علیہ السلام دے پروانے آنے لسن کھا لے آئے آقا علیہ السلام نماز دا ٹائم آیا نماز پڑھن واسطے پروانے آئے نے تے لسن دی سمیل آ رہی ہے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے یہ میرے او صحابیو لسن کھا کے مسجد وچ نہ آیا کرو اے دے چو سمیل آ رہی ہے بدبو آ رہی ہے جدو صحابہ نے گلاں سنیاں نا صحابی کہن لگے حرمت لسن حرام ہو گیا ہے آقا علیہ السلام نے لسن حرام قرار دے دیتا ہے پیارے پیغمبر علیہ السلام نو جدو انہاں گلاں دا پتہ لگا ہے سارے انو بلا لیا جاندا آقا علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیو میرے کول اختیار نہیں کہ میں لسن حرام کر دیواں اختیار العرش والے رب دے کول نے رب دی حلال کی دی چیز نو میرے کول اختیار نہیں ہے کہ میں حرام کر دیواں ہاں ایک ویلا او آیا ہے پیارے پیغمبر علیہ السلام نے جدو حضرت زینب دے کرو شہد کھادا ہے تے ساریاں بیویاں کہن لگیاں آقا علیہ السلام جے تواڈے منہ وچوں مگا پھیر دے بدبو آ رہی ہے سمیل آ رہی ہے آقا علیہ السلام فرماندے نے میں شہد ہی کھادا ہے اور دے کوئی شے نہیں کھادی پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے میں قسم اٹھا کے کہہ رہا ہاں اج دے
بعد شہد نہیں کھاواں گا. شہد نو حرام کر دیندے نے اپنے تے. اللہ ذل جلال نے قرآن نازل فرما دیتا ہے پیاریو تانوں کنے اختیار دیتا ہے میری حلال کردہ چیز نو حرام کر دے وہ. یا ایھا النبی لما تحرم ما احل اللہ. جو رب نے حلال چیز کر دیتی ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام کول کوئی اختیار نہیں کہ انہوں حرام کر دینے. یہ بھی اختیار ہے تے میرے رب دے کول. اوے آؤ نا گل مکا دئیے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن کہنے لگے یا امت رسول اللہ و یا فاطمہ بنت رسول اللہ اشتریا انفسکم من اللہ مالک. اے میری پیاری پھپھی جان اے میری پیاری بیٹی فاطمہ عمل چنگے کرے آجے عمل چنگے کرے آجے نیکیاں کر دے جائے آجے. یہ نہ سوچے آجے قیامت والے دن میری بیٹی یہ نہ کہتے خیال کر بمی میرے ابو ساری کائنات دے تاجدار نے رب دے عذاباں کولو چھڑا لین گے تے بچا لین گے. اے میری شہزادی اور اے میری پھپھو جان میرے کول اختیار نہیں ہے تو اڈے جے اپنے عمل چنگے نہ ہوئے میرے کول اختیار نہیں کہ میں رب دے عذاباں کولو تانوں بچا سکاں. اوے آؤ نا پیاریو عمل اپنے ہی کم آونے جے. رمضان دے دن راتاں چند جیڑے رہ گیا جے رج رج کے قرآن پڑھ لئیے رج رج کے نفل و نوافل ادا کر لئیے رج رج کے اپنے مالک نو راضی کر لئیے. عمل قیامت والے دن اپنے ہی کم آونے نے. پیارے پیغمبر علیہ السلام کو اختیار نہیں کہ کسے دے کم آ سکنے. اور یہی تے وجہ سیدہ فاطمہ الزہرا نو جدو دفن کرن دیاں تیاریاں ہو رہیاں نے تے کہن والا ایک کہہ اٹھدا اے اے قبرے تو جان دے نہیں ہو اے میت کس دے آئے پاک رسول اللہ دے بیٹی تے حسن حسین دے مائے تے طرفوں قبروں آیا آواز آئے سن تو میرے پائے حسب نسب دی لوڑ نہیں مینو ایتھے عملہ نال رہائی. اوے پیاریو آؤ یہ سارے اختیار کدے کول نے بولو کدے کول نے آمینہ دے لال کو لے اختیار نہیں یہ اختیار نے تے عرش والے رب دے کول نے. آج 23 مارچ والا دن ہے نا آج تو 38 سال ذرا پیچھے جائیے لاہور دے اندر ویکھ لو دھماکہ ہویا ہے. شہید ملت عالم اسلام دی عظیم شخصیت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ گل مک گئی جے دھماکہ لاہور ہویا ہے علاج ریاض شہر دے اندر ہو رہا ہے وفات ریاض شہر دے اندر ہوئی ہے تے سعودی عرب دا قانون ہے وے پاویں اوتھوں دا بادشاہ مدینے او باہر فوت ہویا ہے او بقی دے اندر دفن ہو سکدا او جنت البقیع دے اندر دفن نہیں کر سکدے. ویکھ لو اے اختیار بھی عرش والے رب دے کول نے
اپنے ولی علامہ شہید نو اگرچہ اتھوں دا قانون اے وے رب نے سارے قانون توڑ کے انہاں دے اپنے ولی نو جنت البقیع دے اندر جگہ عطا فرما دیتی ہے. پتہ اے لگا یہ کسے حکمران دے ہاتھ دے اندر اختیار نہیں، یہ سارے اختیار نے تے میرے رب دے کول نے. اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.